إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور ہما قسم دی حمد و ثنا کبریائی بڑائی تعریفہ حمدہ ثنا و کبریائیاں بڑائیاں اللہ حکم الحاکمین رب کائنات ذوالجلال والاکرام دی ذات بابرکات کے لیے ان گنت بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام المرسلین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ کے لیے حضرات دنیا کائنات دے اندر اللہ تعالیٰ نے جڑا نظام بنایا اور اس نظام دے اندر اللہ تعالیٰ نے جنیاں بھی مخلوقات پیدا فرمائیاں نے یہ نظام بھی اور ساری مخلوقات بھی اپنے اپنے وقت نال ختم ہو جان گے اور پھر ایک قیامت دا دن بھرپا ہوئے گا اس چیز تے ہر انسان دا اتفاق ہے کسی دا انکار نہیں بے شک وہ مسلمان ہے یا غیر مسلم ہے کہ موت ہر چیز نو آنی ہے فنا ہر چیز نے ہونا ہے ختم ہر چیز نے ہونا ہے اللہ تعالیٰ نے یہ موت دا سلسلہ
زندگی دا سلسلہ رکھیا صرف انسان دی آزمائش واسطے، کیونکہ اللہ تعالیٰ دیکھنا چاہتے ہیں کہ انہاں دے اندروں اچھے عمل کر کے میرے حضور کیڑا حاضر ہوندا ہے۔ حضرات، آخرت، موت تو بعد والی حیات، زندگی، او دی فکر، او دی سوچ انسان نو اپنی نگاہ دے اندر، اپنے ذہن دے اندر ہر وقت رکھنی چاہیے۔ اگر انسان نو اپنی موت یاد رہے، موت تو بعد والی زندگی، اور پھر قیامت دا دن، جنت اور جہنم، تو پھر انسان بہت سارے اللہ دی نافرمانی والے کماں تو بچ کے رہے، اپنے آپ کو بچا کے رہے۔ اللہ تعالیٰ نے قرآن دے ارشاد فرمایا ہے کہ ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے، اور قیامت والے دن ہر انسان نو او دے کیتے ہوئے دا پورا بدلہ اللہ رب العالمین دی طرفوں مل جائے گا۔ کامیاب وہ انسان ہوئے گا کہ جیڑا جنت وچ داخلہ انہوں مل گیا تے جہنم کو بچا لیا گیا۔ یہ دنیا دی زندگی دھوکھا ہے، فراڈ ہے، یہ دے سوا اور کچھ نہیں۔ حضرات، اس دنیا دے اندر بڑے بڑے نیک، بڑے بڑے صالح انسان آئے، حتیٰ کہ اللہ تعالیٰ دے برگزیدہ، چنیدہ، پسندیدہ انبیاء کرام دی جماعت بھی آئی، لیکن اپنے اپنے وقت دے ہوتے وہ بھی دنیا تو چلے گئے، اور اللہ رب العالمین دے پیارے محبوب جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم وہ بھی دنیا دے اندر آئے، اپنا وقت گزار کے چلے گئے۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا وَمَا جَعَلْنَا لِبَشَرٍ مِّن قَبْلِكَ الْخُلْدَ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ اے محبوب صلی اللہ علیہ وسلم، تواڈے تو پہلا جننے بھی انسان آئے، کسے انسان واسطے اسی یہ نہیں رکھیا کہ ہمیشہ ہی وہ دنیا تے رہے گا۔ أَفَإِن مِّتَّ فَهُمُ الْخَالِدُونَ۔ مکے دے لوگ کہندے سی کہ جدو محمد صلی اللہ علیہ وسلم فوت ہو جان گے، انہاں دے نال ہی ایدہ دین بھی فوت ہو جائے گا۔ اللہ نے فرمایا انہاں نو پوچھو اگر میں فوت ہو جانا ہے تو تسی کیڑا زندہ آ رہنا، تسی بھی تے مر جانا ہے، موت تے تانوں بھی آنی ہے۔ جیڑا تہاڈا ذہن ہے کہ میرے دنیا تے جان دے نال میرا عقیدہ، میرا نظریہ، میری سوچ، میری دعوت اوتھے ختم ہو جائے گی، تے یہ سوچ ذرا اپنے وال بھی لے کے آؤ نا۔ تسی مر جاؤ گے تے تہاڈے عقیدے بھی ختم ہو جان گے، پھر تہاڈا دین بھی ختم ہو جائے گا۔ کسے دے مرن نال، کسے دے فوت ہون نال او دا دین ختم نہیں ہوندا، او دا طریقہ نظریہ ختم نہیں ہوندا۔ کل نفس ذائقۃ الموت ونبلوکم بالشر والخیر فتنۃ والینا ترجعون۔ اللہ فرماتے موت اور زندگی، اے موت دا سلسلہ اللہ نے بنایا آزمائش واسطے۔ اللہ خیر دے کے شر دے کے دونوں طرح اللہ رب العالمین انسان نو آزمانا چاہتے نے، اور ایک وقت اللہ فرماتے نے کہ آنا ہے کہ تسی سارے نے ساڈے سامنے ساڈی کچہری دے اندر تسی پیش ہونا ہے۔ اس موت کو انسان دوڑ نہیں سکتا، مفر اختیار نہیں کر سکتا، فرار اختیار نہیں کر سکتا۔ انسان دا جدو وقت آ گیا، انسان موت آ جائے گی، بے شک انسان دوڑتا رہے، بھجدا رہے، بچدا رہے، ڈاکٹراں کول جاوے، حکیماں کول جاوے، پیراں کول جاوے، جتھے مرضی دوڑ لوے۔ اللہ رب العالمین فرماتے موت ضرور آ کے رہے گی۔ قل ان الموت الذی تفرون منہ فانہ ملاقیکم۔ اللہ فرماتے موت کو جنہ مرضی دوڑ لو، یہ تانوں آ کے رہے گی۔ موت نے تانوں ضرور آ کے پھڑ لینا ہے، جنہ مرضی دوڑو پجو، اللہ رب العالمین فرماتے تواڈے کول ضرور آئے گی۔ بے شک اپنے آپ نو بچان واسطے اللہ رب العالمین نے فرمایا بڑے بڑے محل بنا لو، بلڈنگاں بنا لو، اٹاں دے کوٹھے بنا لو، لینٹر پا لو، ٹی آر پا لو، گارڈر پا لو، یا جناب والا اپنے آپ بالکل محفوظ کر لو، سیو کر لو۔ اللہ رب العالمین فرماتے نے موت نے تانوں آ کے رہنا۔
اینما تکونوا یدرککم الموت ولو کنتم فی بروج مشیدہ وان تصبهم حسنۃ یقولوا ھذہ من عند اللہ وان تصبهم سیئۃ یقولوا ھذہ من عندک قل کل من عند اللہ فما لہؤلاء القوم لا یکادون یفقہون حدیثا۔ اللہ فرماندے نے جتھے مرضی چلے جاؤ، بے شک آسماناں دے اوتے اللہ نے جڑے برج بنائے نے، ستارے بنائے نے، انہاں دے وچ بھی جا کے بیٹھ جاؤ نا، موت پھر بھی آ جانی۔ موت کو پھر نہیں، بے شک شیشے دے اندر اپنے آپ نو بند کر لو، آسے پاسے بند ہوئے، کوئی سوراخ نہ ہوئے، دراڑ نہ ہوئے شیشے دی، اللہ فرماندے موت نے پھر بھی آ جانا۔ اگر انہاں لوگاں نو کوئی اچھائی پہنچ دیے تے پھر کہندے نے کہ یہ اچھائی کی ہے، یہ اللہ دی طرفوں ہے۔ اگر کوئی انہاں مصیبت آندی ہے تو پھر اے نبی تیرا نام لیندے نے کہ مصیبت اس نبی دی وجہ تو آئی ہے، نعوذ باللہ۔ اللہ فرماندے نے کہ نہیں، اچھائی آندی ہے تو بھی اللہ دی طرفوں، اگر مصیبت آندی ہے وہ بھی اللہ دی طرفوں آندی ہے۔ خوشحالی آوے تے اللہ دی طرفوں، تنگی آوے تے اللہ رب العالمین دی طرفوں۔ اصل بات یہ ہے کہ انسان اللہ رب العالمین دے نال اپنا تعلق جوڑے، اللہ رب العالمین دے سامنے حاضر ہونے واسطے اپنے آپ نو تیار کرے، آخرت دی فکر کرے، موت دی فکر کرے، قبر دی فکر کرے، اور جناب اللہ قیامت دی فکر کرے، جہنم کو بچن دی فکر کرے، اس بات دی طرف اپنی توجہ دوے، اپنی زندگی فکر والی، سوچ والی گزارے، نظر دوڑا کے ویکھے کہ میرا باپ دنیا تے کوئی نہیں، کتھے چلا گیا، میرا دادا کتھے چلا گیا، پردادا کتھے چلا گیا، نانا کتھے گیا، پڑنانا کتھے گیا، بڑے کتھے گئے، صحابہ کرام کتھے چلے گئے، اور جناب والا انبیاء کرام کتھے چلے گئے۔ کوئی بھی نہیں بچیا موت کو، موت دا پیالہ ہر ایک نے پیتا ہے، اور پھر اللہ رب العالمین دی بارگاہ دے اندر حاضری ہونی، اللہ رب العالمین نے پوچھنا ہے، ایویں نہیں چھڑ دینا کہ مر گیا انسان، مٹی بن گیا، ہڈیاں بسیدہ ہو گئیاں، مٹی بن گئیاں اور رول گیا مٹی دے اندر، بس معاملہ ختم ہو گیا۔ اللہ رب العالمین فرماندے نے کہ نہیں، فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ اللہ فرماندے نے کہ اگر معمولی جہا بھی خیر دا کام کیتا ہوئے گا تو وہ بھی دیکھ لوے گا، اگر معمولی جہا شر دا کام کیتا ہوئے گا وہ بھی ویکھ لوے گا۔ یعنی اس مرن تو بعد انسان نے اپنی اچھائی اور برائی کو جانا ہے، او دا رزلٹ انہوں ملنا ہے، جزا ملنی ہے، بدلہ ملنا ہے۔ اللہ رب العالمین نے یا حوصلہ فضائی کرنگے یا اللہ رب العالمین انہوں عذابہ دے اندر سٹنگے۔ اللہ رب العالمین نے ایویں انسانوں نہیں چھڑ دینا، لیکن انسان یہ سمجھتا ہے کہ شاید میں مک جاواں گا، ختم ہو جاواں گا، مٹی بن جاواں گا، اور یہو جیاں گلاں اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے سامنے کفار مکہ نے، عرب دے کافراں نے کیتیاں کہ اے محمد صلی اللہ علیہ وسلم تو کہنا مر جانا انسان نے، مٹی جیسی مل جانا، جڑے ساڈے مر گئے بسیدہ ہڈیاں انہاں دیاں ہو گئیاں، انہاں دا نام و نشان مٹ گیا، دوبارہ سانو اللہ رب العالمین اٹھائے گا، حساب و کتاب ہوئے گا، جنت آئے گی، جہنم ہوئے گی۔ اللہ رب العالمین دے تو دعوت سانو پیش کر رہے ہیں، ساڈی عقل مندی نہیں، ساڈی سوچ نو تسلیم نہیں کر دی، ساڈی عقل منن واسطے تیار نہیں۔ رب العالمین نے قرآن دے اندر بیان کیتا ہے، ایک آدمی مکے دا کافر اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کو آیا اور ایک ہڈی مردے دی لے کے، بسیدہ ہوئی دی پوری ہوئی ہڈی لے کے آیا، تے اس طرح اپنے ہاتھاں وچ بھور کے کہندا ہے، اے محمد صلی اللہ علیہ وسلم، اے بسیدہ پوری ہوئی ہڈی جڑی مٹی بن گئی ہے، اینو اللہ رب العالمین زندہ کرے گا۔ تے رب العالمین نے او دی اے بات نو اللہ نے قرآن دے اندر بیان کیتا ہے سورہ یاسین دے اندر، یعنی سورہ یاسین وسی یہ سمجھے ہے کہ جیڑا بندہ مر رہا ہے نا، دنیا تو جا رہا ہے، او دے کول بہ کے پڑھیے، لیکن سورہ یاسین دا جیڑا پیغام ہے او دے اوتے کسی کدی غور نہیں کیتا۔ حالانکہ جیڑا بندہ دنیا تو جا رہا ہے، جان او دی قبض ہو رہی ہے، او دے کول پڑھنا چاہیے لا الہ الا اللہ محمد الرسول اللہ، تاکہ آخری وقت دے اندر او دے منہ وچوں بھی یہ نکل جائے۔ انشاءاللہ جس مومن کلمہ پڑھن والے موحد دے منہ دے وچوں جاندیاں موت دے ویلے، جان نکل دے ویلے، جان قبض ہون دے وقت او دے منہ چوں نکل گیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، انشاءاللہ پکا جنتی انسان۔
जिन्हों अल्लाह ने कलमा नसीब फरमा दिता। असी सूरह यासीन पढ़ना शुरू कर देने। अल्लाह के नबी ने फरमाया लक्की नू मौताकुम ला इलाहा इल्लल्लाह। जिहड़ा इंसान दुनिया तो जा रहा ओदी रूह कब्ज़ हो रही है, निकल रही है, ओदे सामने ला इलाहा इल्लल्लाह दा विरद करया करो ताकि तुहाडा ला इलाहा सुन के वो भी पढ़ना शुरू कर दे। ओदी आखरत कबर वाली ज़िंदगी, ओदी जनाब अल्लाह क़यामत वाली ज़िंदगी, नजात वाली ज़िंदगी हो जाए, बंदा कामयाब हो जाए, जनती हो जाए। तुहाडे इन्ना पढ़न दे नाल ही तुसी यासीन पढ़ी जाने और वो तलखियां दे अंदर है, तलखियां दे अंदर उन्हें सोच नहीं इस पासे आती। अल्लाह जिन्हों अल्लाह रब्बुल आलमीन तौफीक दे देवे उस पासे सोच आ जाती है। ओदी सोच नू इस पासे करन वास्ते आपने फरमाया ओदे करीब ला इलाहा इल्लल्लाह पढ़ो ताकि ओदा ज़हन तुहाडे वल मुतवज्जो होवे। जिहड़ा तुसी लफ्ज़ पढ़ रहे जे वो भी पढ़न की कोशिश करे। अगर उन्हें पढ़ लिया तो इंशाअल्लाह कामयाब हो जाएगा। अल्लाह रब्बुल आलमीन ने इरशाद फरमाया व ज़रब लना मसलन व नसिया खल्क़हु क़ाल मन युहज़िल इज़ाम व हिय रमीम। अल्लाह रब्बुल आलमीन ने इरशाद फरमाया मक्के दा एक काफर मेरे महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कोल आया, हड्डी लै करके उन्होंने भोर करके मेरे महबूब सल्लम दे सामने कहन लगा कि इनू अल्लाह जिंदा करेगा। इनू अल्लाह किमें जिंदा करेगा, किमें ने अंदर जान आएगी, किमें दा ढांचा बनेगा, किमें दा वजूद बनेगा। रब्बुल आलमीन ने इरशाद फरमाया कुल युहजी हल्लज़ी अनशअहा अव्वल मर्रतिन व हुवा बिकुल्लि खल्किन अलीम। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया ऐ मेरे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम, इस अकल दे अन्ने नूं इन्ना नहीं पता कि मैं पैदा किस चीज़ विचों होया। अल्लाह ने मैनू पैदा किस चीज़ विचों कीता है, केड़ा कतरा के जिहदे कोलों इंसान नफरत करदा है, अगर कपड़े ते लग जावे उन्होंने धोण दी कोशिश करदा है ना, उस कतरे कोलों नफरत करदा है। उस अल्लाह ने इनू इस छोटे जे पानी दे बूंद विचों अल्लाह रब्बुल आलमीन ने पैदा कर दिता है। हुण ते हड्डियां दी मिट्टी मौजूद है, मिट्टी विचों ते इंसान भी ढांचा बना लैंदा है, पत्थर दा ते इंसान भी ढांचा बना लैंदा है। अल्लाह दी ज़ात हो जिन्हें पानी दे कतरे तो ढांचा बना दिता, तेरा वजूद तेरा खड़ा कर दिता। वो रब्बुल आलमीन दे सामने किवें मुश्किल है तेरे जनाबे वाला बोसीदा हड्डियां नूं इहदा ढांचा बना के ओदे रूह दे अंदर फूंक देवे ना। रब्बुल आलमीन फरमाते ने कुल युहजी हल्लज़ी अनशअहा अव्वल मर्रतिन। ओ ज़ालिमा जिस अल्लाह ने तेनों पहली मरतबा पैदा किया है उस अल्लाह ने रब्बुल आलमीन ने तेनों दूसरी मरतबा भी पैदा कर लेना है। ये तो अल्लाह रब्बुल आलमीन दे सामने मुश्किल काम ही कोई नहीं ला। मेरे अवीरा मरण तो बाद जान छुट नहीं जानी, मरण तो बाद मेरे अवीरा मामला ख़त्म नहीं हो जाना। रब्बुल आलमीन दा कुरान दे कह रहा है वमुताज़ुल यौमा अय्युहल मुजरिमून अलम आहद इलैकुम या बनी आदमा अल्लाह ताबुदुश शैतान इन्नहु लकुम अदुव्वुम मुबीन वानिबुदूनी हाज़ा सिरातुम मुस्तकीम। एक बंदे दे दो गुलाम होण, उन्हां दोवां गुलामां नूं खाना भी एक जैसा देवे, उन्हां दोवां गुलामां नूं रहैश भी एक जैसी देवे, उन्हां दोवां गुलामां नूं पानी पीण वास्ते भी एक जैसा देवे, सहूलियत भी एक जैसा देना। और काम दी वारी आए एक गुलाम ओदा काम ना करे, किसी गैर दा जाके काम करे, एक गुलाम ओदा काम करे। ये किवें हो सकता है कि दुनिया के अंदर ये मालक जेड़ा उस गुलाम नूं किवें पसंद करेगा जिन्हों खिलांदा भी पिया पिलांदा भी पिया, ओदियां सहूलतां भी पूरियां कर रहा है, वो गैर दे जाके काम करे। अल्लाह किवें उन्होंने अल्लाह मालक नहीं पसंद करता कि मेरा गुलाम हो के ते गैर दे कोल जावे ना। एक छोटी जी मुर्गी माई ने घर विच रखी हुंदी है ना, उन्होंने दाना खिलांदी है, उन्होंने पानी देंदी है, उन्होंने खुडे दे अंदर टकदी है कि बिल्ली ना पै जावे। जदों आंडा देण दी वारी आवे वो मुर्गी गुआंढियां
مولیاں دے کر جا کے آنڈا دے دوے اے مائی برداشت نہیں کرے گی میرے گھر کا دانے کھاوے میرے گھر پانی پیوے رہائش اس مرغی دی میرے گھر وچے تے آنڈے جا کے غیران دے گھر وچ دوے نا تے رب العالمین نے ارشاد فرمایا اس دن مجرمانوں علیحدہ کر دیتا جائے گا اللہ رب العالمین فرما دے نے میں دنیا دے اندر آگاہ کر دیتا سی علم آہد علیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان انہو لکم عدو مبین انسان تینوں آگاہ کر دیتا سی شیطان دے پیچھے نہ لگی شیطان دے آنکھیں نہ لگی روزی میں تینوں دیلا سا میں تینوں دیتے نے وجود میں دیتا ہے یہ دن دی روشنی میں مہیا کیتی ہے رات دا اندھیرا تیرے سکون واسطے میں مہیا کیتا ہے یہ جانور تیری خدمت واسطے میں پیدا کیتے نے ہوا نو میں تیرے واسطے پیدا کیتا ہے ساری زمین نو تیرے واسطے میں مسخر کر دیتا ہے اللہ فرماندے نے کائنات دی ہر چیز تیری خادم میں بنا دیتی ہے جدوں عبادت دی واری آئی آنکھیں لگن دی واری آئی جس شیطان دے آنکھیں لگن تو تینوں روکیا سی او دے تو آنکھیں لگنا شروع ہو گیا میرے عبیرہ ایک بندہ ہے او نیک اللہ رب العالمین دی عبادت کردا ہے ایک بندہ بد بندہ ہے بد اخلاق بندہ ہے بدتمیز بندہ ہے اللہ دا نافرمان نبی دا نافرمان ایک فرما بردار اللہ رب العالمین دا ایک کیویں ہو سکدا ہے کہ او رب جڑا عدل کرنے والا انصاف کرنے والا ہووے وہ ایسی عدالت نہ قائم کرے جدے اندر جناب والا انصاف کیتا جائے دو بندے نے ایک بندہ جناب والا ظالم ہے ایک مظلوم ہے اور مظلوم جڑا بندہ دنیا دے اندر اپنے ظلم دا بدلہ نہیں لے سکیا کسی نے انہوں بدلہ لے کے نہیں دیتا دوویں دنیا تو ایویں چلے گئے وہ کیڑا دن آئے گا جڑا مظلوم نو بدلہ دلاوے وہ قیامت دا دن تے رب العالمین دی ذات عدالت جناب والا لگائے گی اللہ رب العالمین انصاف کرنگے نا اس دن انصاف ہو جانگے اس دن عدل ہو جائے گا میرے عبیرہ رب العالمین فرماتے رہے مجرمانوں علیحدہ کر دیتا جائے گا اور نیک لوگانوں علیحدہ کر دیتا جائے گا رب العالمین نے فرمایا میں تو انہوں آکھیا سی عبادت میری کرے آجے کسی غیر دی عبادت نہ کرے آجے اس سے مسئلے دیتے پکے رہے آجے نا لیکن تسی جناب والا غیران دی طرف چلے گئے اللہ رب العالمین دا قرآن کی کہہ رہے ہیں لوگو اس موت کو لو تسی بچ نہیں سکتے موت آئے گی تے موت تو بعد میرے سامنے تسی پیش ہونا ہے تے فکر کر لو اس دن اپنا ہر بندے نے اپنا خود جواب دینا ہے کوئی او دی طرف لڑن واسطے تیار نہیں ہوئے گا سفارش کرنے واسطے تیار نہیں ہوئے گا او دا خاندان او دا حسب و نسب انہوں میرے کو بچا نہیں سکے گا اگر حسب و نسب نے بچانا ہوندہ آؤ میرے ویرو سیدنا نوح علیہ السلام دا بیٹا کی ہے اللہ رب العالمین دا عذاب دنیا دے اندر آیا ہے تے نوح علیہ السلام سامنے کھڑے نے بیٹا بھی سامنے کھڑا ہے تے بیٹے نو کہہ رہے کشتی دے اندر سوار ہو جا تے بیٹا باپ دے آنکھیں نہیں لگیا نبی دے آنکھیں نہیں لگیا تے پانی دے اندر غرق ہو گیا اللہ دے عذاب دے اندر آ گیا اللہ دا عذاب بن کے آیا پانی دے اندر غرق ہو گیا سیدنا نوح علیہ السلام اللہ رب العالمین اگے عرض کر دینے کہ اللہ سونیا ان ابنی من اہلی و ان وعدک الحق اللہ سونیا میرا بیٹا میرا لخت جگر ہے اے میرے نطفے وچوں پیدا ہویا میری بیوی دے پیٹ وچوں پیدا ہویا میرے گھر دا فرد ہے تو میرے نال وعدہ کیتا ہے کہ تیرے گھر والیاں نو بچا لواں گا رب العالمین نے ارشاد فرمایا میرے پیارے نوح علیہ السلام انہو لیس من اہلی کا اے تیرے کرانے وچوں ہے ہی نہیں آج اسی کہتے ہیں بھی سید دے بخشے بخشوائے نے بے شک کلین سے بھی کیوں نہ ہوئے بدماشیاں کردہ ہوئے بے حیائیاں کردہ ہوئے فحاشیاں کردہ اسی کہنے ہیں سید دی سین نو سلام اے سید نہیں نوح علیہ السلام دا بیٹا کیا نوح علیہ السلام دا بیٹا نوح علیہ السلام دا نطفہ نہیں سی نوح علیہ السلام دی بیوی دے پیٹ وچوں پیدا نہیں ہویا اے دے سید ہون دے اندر کوئی شک ہے اللہ رب العالمین نے فرمایا کسے دا حسب و نسب کسے دا خاندان انہوں نہیں بچائے گا
رب العالمین نے فرمایا میرے پیارے نوح علیہ السلام انہو لیس من اہلیکا، اے تیرے گھرانے وچوں نہیں، ادا تیرے گھر دے نال کوئی تعلق نہیں۔ اللہ وجہ کی ہے میرے گھر دے نال ادا تعلق کوئی نہیں، میرا لخت جگر ہے، میرا سکا بیٹا ہے، میری بیوی دے پیٹ وچوں پیدا ہویا۔ اللہ رب العالمین نے فرمایا انہو عمل غیر صالح، اے میرے نوح علیہ السلام دے عمل نیک نہیں، دے عمل چنگے نہیں، دا کردار چنگا نہیں، دا اٹھنا بیٹھنا چنگا نہیں، دا عقیدہ چنگا نہیں، دا نظریہ چنگا نہیں، دی سوچ چنگی نہیں۔ تے نبیاں دے نال انہاں دا تعلق ہویا کردے جنہاں دے عمل بھی چنگے ہون، جنہاں دی سوچ بھی چنگی ہووے، جنہاں دا عقیدہ بھی چنگا ہووے، جنہاں دا اٹھنا بیٹھنا بھی چنگا ہووے، جنہاں دا کردار بھی چنگا ہووے۔ اللہ فرما دے نے انہاں دا تعلق ہوندا نبیاں نال۔ بے شک قریشی خاندان دا کیوں نہ ہوئے، نبی صلی اللہ علیہ وسلم دا خاندان ہاشمی او دے وچوں انسان کیا نہ ہو کیوں نہ ہوئے، اگر وہ لچا ہے تے او دا ہاشمی خاندان وچوں ہونا بھی انہوں کوئی فائدہ نہیں دے گا۔ سیدنا نوح علیہ السلام دا بیٹا اللہ رب العالمین نے فرمایا اے نوح علیہ السلام اے تیرے گھر وچوں دا کوئی تعلق نہیں، اے تیرے گھر والے وچوں نہیں، تیرے گھرانے وچوں نہیں، حالانکہ سگا بیٹا۔ اللہ رب العالمین نے فرمایا کہ نہیں، اے دا کوئی تعلق نہیں، اے دے عمل نیک نہیں، اے دے کام ٹھیک نہیں، اے دا کردار چنگا نہیں۔ اللہ رب العالمین نے واضح کر دیتا کسے بندے نو او دا خاندان او دا حسب و نسب نہیں بچائے گا۔ آؤ ذرا غور کرو، رب العالمین دا قرآن کی کہہ رہے اللہ فرما رہے نے یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارہ علیہا ملائکۃ غلاظ شداد۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا اے ایمان والیو اپنے آپ نو تے اپنے گھر والیاں نو جہنم دی اگ کولوں بچا لو نا۔ جس جہنم دی اگ دے اوتے اللہ نے جڑے نگران مقرر کیتے نے بڑے سخت نگران نے لا، انہاں نو کدی ترس نہیں آئے گا، انہاں نو کدی رحم نہیں آئے گا۔ اس جہنم کولوں اپنے آپ نو بچاؤ، اپنے گھر والیاں نو بھی بچا کے رکھے آجے نا۔ آؤ نا میرے ویرو، رب العالمین نے ایک اور خاندان دا ذکر کیتا ہے کہ خاندان جڑا حسب و نسب جڑا ہے ان نسبتاں کام نہیں آن گیاں، انسان دے عمل تے انسان دا ایمان ہی دے کام آئے گا۔ کسے بڑے خاندان نہ تعلق ہونا یہ انہوں کام نہیں آئے گا۔ فکر اس بات دی کرو آخرت دے اندر کیویں بچیا جائے گا، دنیا دے اندر انسان شاید بچ جاوے کہ دا تعلق جناب والا نبی دے خاندان دے نالے، چلو اینو جان دیو تے چھڑ دیو نا۔ نا میرے ویرو قیامت والے دن یہ چیز نہیں ویکھی جائے گی، قیامت والے دن ایمان تے عمل اللہ رب العالمین ویکھن گے نا۔ آؤ میرے ویرو، رب العالمین دا قرآن جے آیت 28واں سپارہ تے آخر تو آخر دے تے اللہ رب العالمین فرما رہے لے ضرب اللہ مثلا للذین کفروا امرأۃ نوح وامرأۃ لوط کانتا تحت عبدین من عبادنا صالحین فخانتاہما فلم یغنیا عنہما من اللہ شیئا وقیل ادخلا النار مع الداخلین۔ اللہ رب العالمین نے ارشاد فرمایا اسی ایک مثال بیان کرن لگے ہیں کافراں واسطے۔ کیسی مثال ہے؟ اللہ فرماتے نے نوح علیہ السلام دی بیوی دی مثال، لوط علیہ السلام دی بیوی دی مثال، یہ دوویں اللہ دے نبی نے، دوویں اللہ دے رسول نے، دوویں اللہ دے برگزیدہ نے۔ آج اسی تھی کی کہنے ہیں اور جی بزرگاں نے بڑیاں محنتاں کیتیاں نے، بڑیاں کوششاں کیتیاں، انہاں دیاں محنتاں رائے گاہ نہیں جان گیاں، انہوں نے محنتاں کر کر کے بڑا مقام حاصل کیتا ہے، انہاں والا اسی نسبت کریں گے، انہاں دے نال ساڈا بھی بیڑا پار ہو جائے گا۔ پورے جہان دے ولی کٹھے کر لی نا، پورے جہان دے تے نوح علیہ السلام دی جتی دا مقابلہ نہیں کر سکتے۔
پورے جہان دے ولی کٹھے کر لو، نوح علیہ السلام دی جتی دا مقابلہ نہیں کر سکتے۔ بیوی دی کنی گہری نسبت ہوندی ہے خاوند دے نال، کنا گہرا تعلق ہوندا ہے خاوند دے نال، اے گہرا تعلق گہری نسبت نوح علیہ السلام دی بیوی نو بچا نہیں سکی، لوط علیہ السلام دی بیوی نو بچا نہیں سکی۔ اللہ نے فرمایا قیامت دا دن ہوئے گا، نوح علیہ السلام بھی میدان محشر چ ہون گے، لوط علیہ السلام بھی میدان محشر چ ہون گے، انہاں دے سامنے انہاں دیاں بیویاں نو کہہ دیتا جائے گا جاؤ جہنم دے اندر داخل ہو جاؤ، جہنمیاں دے نال۔ ہر بندہ اپنی فکر کرے، کو انفسکم واہلیکم نارا، موت ہر بندے نو آنی ہے، موت تو بعد چھٹکارا نہیں، موت تو بعد آزادی نہیں کہ چلو دنیا دے جھنڈے تو چھٹ گئے، دنیا دی مصیبتاں تو چھٹ گئے، دنیا دے جناب والا مشکلات تو چھٹ گئے۔ اور نہ میرے بھائی، اگر مرن تو بعد بھی سکون نہ ملیا پھر دسو کدھر جاواں گے؟ ہن تے کہنے ہیں مصیبت آئی، تکلیف آئی، دکھ آیا تے چلو یار موت ہی آ جاوے، مصیبت کو بچ جائیے، دکھ کو بچ جائیے، دکھ تو مک جائے گا میرا اور میرے ویرا۔ اگر موت تو بعد پھس گئے تو وہ دکھ کنے مکانا؟ اے تو دکھ مک گیا، وہ دکھ کون مکائے گا؟ وہ دی دوائی کتھوں لے کے آواں گے؟ اوتھے حوصلہ کون دے گا؟ اوتھے تسلیاں کون دے گا؟ اوتھے سانو کون بچائے گا؟ اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا، اے بنی ہاشم دے لوگو، اپنے آپ نو جہنم کو بچا لو، قد ابلغتکم، میں تانوں پیغام پہنچا چکے ہیں۔ اے میرے چچا عباس رضی اللہ تعالیٰ عنہ، اپنے آپ نو جہنم کو بچا لو، قد ابلغتک، اے میرے چچا میں تینوں پیغام پہنچا دیتا ہے۔ اے میری پھوپھی جان صفیہ رضی اللہ تعالیٰ عنہ، اپنے آپ نو جہنم کو بچا لو، قد ابلغتک، میں پیغام اللہ دا تانوں پہنچا دیتا ہے۔ اے میری لخت جگر سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ، اپنے آپ نو جہنم کو بچا لا، قد ابلغتک، اللہ دا پیغام میں تینوں بھی پہنچا دیتا ہے نا۔ کل قیامت والے دن میں تواڈے کام نہیں آواں گا، کل قیامت والے دن میں تانوں بچا نہیں سکاں گا۔ بچن دا ذریعہ کی ہے، بچیاں کیویں جا سکدا ہے؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے نال ارشاد فرمایا، قد ابلغتک، قد ابلغتک، قد ابلغتکم، اللہ نبی فرما دے نے میں تانوں پوچھا دیتا ہے کہ طریقہ کی ہے نجات دا، نجات دا طریقہ کی ہے میں تانوں دس دیتا ہے۔ اللہ دا پیغام پہنچا دیتا ہے، نجات کدے اندر ہوئے گی؟ اللہ دے قرآن دی طرف آؤ، نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان دی طرف آؤ، قرآن اور سنت تے عمل کرو، اے نجات دا طریقہ ہے۔ اللہ دا پیغام پہنچا دیتا ہے، اللہ دا جناب اللہ رب العالمین دا قرآن پہنچا دیتا ہے، اپنے فرامین تواڈے تک پہنچا دیتے نے، اپنے آپ کو جہنم کو بچا لو۔ اور نال ہی آپ نے فرمایا، اے میلی یا فاطمہ، اے فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ، عمل کر کے آئی، عمل کر کے آئی۔ آج اسی کلمہ پڑھیا اور اسے باتیں بیٹھ گئے، عمل کرن دی لوڑ کوئی نہیں، کلمہ پڑھیا، نبی دے غلام جنت مل جانی ہے۔ کیا نبی صلی اللہ علیہ وسلم دی بیٹی اپنے باپ دی غلام نہیں سی؟ نبی صلی اللہ علیہ وسلم دا چچا عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ دا غلام نہیں سی، تابعہ دار نہیں سی؟ آپ دی پھپھی آپ دی تابعہ دار نہیں سی؟ آپ نے کیوں فرمایا اے میلی عمل کر کے آئے ہو؟ آج اسی کلمہ پڑھ لے، اسے تے نجات ہو جائے گی، نبی دے امتیوں وچوں شامل ہاں، آپ نال محبت ہے، الفت ہے۔ کیا آپ دی بیٹی نو آپ نال محبت نہیں سی؟ آپ دے چچا نو آپ نال محبت نہیں سی؟ آپ دی پھپھی نو آپ نال محبت نہیں سی؟ کیوں آپ نے فرمایا؟ کیونکہ کل قیامت والے دن کوئی نسبت، کوئی حسب، کوئی نسب، کوئی خاندان انسان کو فائدہ نہیں دے گا۔ انسان کو اپنا عقیدہ، اپنا نظریہ، اپنی سوچ، اپنا عمل اور اپنا جناب والا عقیدہ ایک کم آئے گا، اپنا ایمان کم آنا ہے۔ اسی کہنے ساڑی فلاں نال دوستی ہے، فلاں ساڑا مرشد ہے، فلاں ساڑا پیر ہے، وہ بچائے گا۔
انہوں تو اپنی جان دی فکر ہونی ہے، تو انہوں کتھوں بچائے گی؟ اللہ دے نبی دا فرمان پڑھیا نہیں صحیح بخاری دے اندر؟ آقا علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، حضرت آدم علیہ السلام تو لے کر کے حضرت عیسیٰ علیہ السلام تک سارے نبی کی کہہ رہے ہونگے سلم سلم، اللہ سانو سلامت رکھی، سانو بچا کے رکھی، سانو محفوظ رکھی لا۔ جتھے انبیاء اکرام جڑے نے اپنی جان دی فکر کر رہے نے، آج کل دے تیرے پیر تے تیرے مرشد تیرے کیویں کام آنگے، اے کیویں تینوں بچانے؟ ساریاں جھوٹیاں گلاں نے، ساریاں کوڑیاں گلاں نے۔ اللہ دے نبی خود اپنی بیٹی نو کہہ رہے نے اے بیٹی اپنے آپ نو جہنم کو بچا لے، میں تیرے کام نہیں آنا۔ آج اگر کوئی پیر تے مرشد کہندا ہے میں تواڈے کام آواں گا قیامت والے دن، او تے مسلمان ہی کوئی نہیں لا، او جناب والا ایمان دا حقدار ہی کوئی نہیں لا۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کی فرما رہے لے اپنے آپ نو بچا لو جہنم کو، عمل کر کے آیا جے، اللہ دا پیغام میں تواڈے تک پہنچا دیتا ہے، جیڑی میری ذمہ داری سی انہوں میں ادا کر دیتا ہے۔ تیرا تواڈا ہن کام اس پیغام دے اوتے عمل کرو، اے دے مطابق عقیدہ بناؤ، نظریہ بناؤ، پھر تواڈی قیامت والے دن نجات ہونی ہے۔ آؤ میرے ویرو، پیارے ابراہیم خلیل اللہ علیہ السلام نو کون نہیں جاندا؟ انہاں دے ایمان تو کون نہیں واقف؟ انہاں دے عقیدے تو کون نہیں واقف؟ اللہ دے مقام اور مرتبے تو کون نہیں واقف؟ کیا اللہ نو نہیں پتا کہ ابراہیم دا مقام کی ہے علیہ السلام؟ کیا اللہ نو نہیں پتا کہ ابراہیم دیاں قربانیاں کنیاں نے؟ کیا اللہ نو نہیں پتا کہ ابراہیم علیہ السلام نے کنیاں آزمائشاں دے اندر انہاں نے پورے نمبر لے نے؟ کیا اللہ نو نہیں پتا کہ میری خاطر ابراہیم نو اگ دے اندر سٹیا گیا؟ کیا اللہ نو نہیں پتا کہ ابراہیم علیہ السلام نے میرے کہن دے ہوتے اپنے بیٹے دے گلے تے چھری چلا دیتی ہے؟ کیا اللہ نو پتا نہیں کہ میرے پیارے ابراہیم علیہ السلام نے بیابار ویرانے دے اندر اپنی بیوی تے چھوٹے جے بچے نو چھڑ کے چلے گئے؟ کڈیاں ازمائشاں آئیاں، ہر ازمائش دے اندر پورے اترے، پورے نمبر لے ابراہیم علیہ السلام نے۔ کنیاں محنتاں کیتیاں، کنیاں کوششاں کیتیاں، کیا اللہ نو پتا نہیں کہ میرے پیارے خلیل نے بڑیاں محنتاں کیتیاں، بڑیاں ریاستاں کیتیاں، بڑا شان حاصل کیتا، بڑا مقام حاصل کیتا؟ بلکہ اللہ رب العالمین نے فرمایا اے لوگو میں پیارے ابراہیم نو اپنا خلیل بنا لیا۔ انہاں دیاں محنتاں ریاستاں کیا یہ باپ دے کام آئیاں؟ ابراہیم علیہ السلام کنیاں ریاستاں کیتیاں، کنیاں محنتاں، کنے امتحاناں وچوں ننگے، کنا شان مقام، اے شان مقام باپ دے حق وچ فائدہ ہویا؟ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے قیامت دا دن ہوئے گا، سیدنا ابراہیم علیہ السلام دے والد نو جہنم دے اندر لے جایا جائے گا نا۔ پیارے خلیل علیہ السلام اللہ کے عرض کرنگے اے اللہ سونیا، اے میرا باپ جہنم دے اندر پیا جا رہا ہے، تیرا میرے نال وعدہ ہے کہ میرے پیارے خلیل دنیا اور آخرت دے اندر میں تینوں رسوا نہیں کرانگا۔ اللہ اے دنال وڈی رسوائی کیڑی ہو سکتی؟ میں تیرا خلیل آتے میرا باپ پوری انسانیت دے سامنے جہنم دے اندر جا رہا ہے، اید نالو وڈی رسوائی کیڑی ہو سکتی ہے؟ اللہ رب العالمین نے فرمایا میرے پیارے خلیل جی اے سوال نہ کرے آجے، کیونکہ مشرک تے کافر دے ہوتے جنت نو اسی حرام کر دیتا ہے، مشرک دے کافر دے ہوتے جہنم نو اسی حرام کر دیتا ہے۔ اے میرے پیارے خلیل بانے سوال نہ کری، ہاں تیری رسوائی تنو رسوائی کو بچان واسطے اسی طریقہ اپنا لینے اللہ فرمان کے قیامت والے دن میرے پیارے خلیل اپنے پیرا دی طرف نظر دوڑا، پیرا وال ویکھن گے ایک بجو دی شکل دے اندر بنیا ہویا انسان، اور او دا جو بھی گندگی دے اندر لتڑیا پتڑیا ہویا، فرشتے انہوں پکڑ کے جہنم دے اندر سٹ جان گے تاکہ دوجے انساناں نو پتہ نہ چلے کہ پیارے خلیل دا باپ جہنم دے اندر جا رہے ہیں۔ اور نسبتہ کم نہیں آنیاں، نسبتہ کم نہیں آنگیاں، اپنا ایمان، اپنا عقیدہ، اپنا عمل، اپنا کردار اے کم آنا جے۔ اس بات دی فکر کریے، قیامت دی فکر کریے، قبر دی فکر کریے، آخرت دی فکر کریے۔
اللہ رب العالمین نے ارشاد فرمایا ابو جہل اسی انہوں بڑا برا سمجھتے ہیں پر ہے بھی برا کافر بندہ بے ایمان ابو جہل کیا قریشی نہیں سی ابو لہب قریشی نہیں سی بلکہ ہاشمی سی ہاشمی خاندان تعلق رکھنے والا ابو لہب او خاندان نہیں بچائے گا قریشی ہوئے تو ہوئے کافر قریشی ہوئے تو ہوئے بے حیا قریشی ہوئے تو ہوئے جناب اللہ بے شرم قریشی ہوئے تو بے حیائی کرے قریشی ہوئے تو جناب اللہ کلین شیب ہوئے اپنے آپ نے سمجھے کہ میں سید ہاں اور نہیں میرے بھائی خاندان کوئی تعلق نہیں اللہ رب العالمین نے فرمایا جنہیں خاندان بنائے نہیں نا یہ صرف دنیا دے اندر پہچان واسطے آخرت دے اندر کوئی فائدہ نہیں سورہ حجرات پڑھ کے ویکھو اللہ فرماتے ہیں کہ اسی ایک قبیلے بنائے خاندان بنائے کدے واسطے لتعارفوا تاکہ تسی ایک دوسرے کو پہچان سکو اے میرا تایا اے میرا چاچا اے میرا ماما اے میرا خالو اے میرا فلان لگتا ہے میرا فلان لگتا ہے دادا ہے پردادا خاندان اس واسطے بنائے نے اللہ دے ہاں کوئی عزت نہیں انہاں دی ان اکرمکم عند اللہ اتقاکم اللہ دے ہاں عزت ہے تقوی دی پرہیزگاری دی اللہ رب العالمین دا ڈر ایمان کردار اللہ رب العالمین دے قرآن دے مطابق سوچ اپنا عقیدہ اپنا نظریہ اپنا عمل بنانا اے دی عزت اللہ رب العالمین دے ہاں بلال رضی اللہ تعالیٰ کیڑے اچھے خاندان دا سی کنا اچھا خاندان سی بلال رضی اللہ تعالیٰ دا لیکن چل دے زمین تے قدمہ دی آہٹ جنت وچ جا رہی ہے مقام کی ملے ہے حضرات فکر کرو اپنے کردار دی اپنے جناب والا شب و روز دی اپنی کرتوتاں دی اپنے عقیدے دی اپنے نظریہ دی قرآن اور حدیث کے مطابق نبی صلی اللہ علیہ وسلم نے فرماتا قد ابلغتکم میں تو انہوں پیغام دے دیتا ہن کوئی بندہ ہاتھ کھڑا کر کے دسے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم کی دے کے گئے نا ایک قرآن تے ایک حدیث ایک قرآن تے ایک سنت اس تو علاوہ تیسری گل ہے کوئی اسی تیسرے پاسے بھجدے ہیں کسی نے اپنا امام بنایا کسی نے اپنا مرشد بنایا کسی نے اپنا پیر بنایا کسی نے کی بنایا میں او دی گل مننی ہے تے نبی دی گل کتھے گئی فرمایا جناب میں پیغام دے کے آیا اے ہے ذریعہ نجات اگر نجات چاہتے ہو ایک قرآن تے ایک حدیث اللہ رب العالمین نے ارشاد فرمایا فَمَنْ آرَسَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَى قَالَ لِمَ حَشَرْتَنِي أَعْمَى وَقَدْ كُنْتُ بَصِيرًا اللہ رب العالمین ارشاد فرماتے جڑا دنیا دے اندر ساڑھے ذکر تو اراز کر گیا جڑا قرآن تو دور ہو گیا جڑا سنت تو دور ہو گیا جڑا حدیث تو دور ہو گیا اللہ رب العالمین فرماتے ہیں دنیا دی گزران بھی تنگ کر دواں گے تے آخرت دے اندر قیامت والے دن انیا کر کے اٹھاواں گے جدو انیا اٹھے گا اے بندہ بڑا حیران ہوئے گا تے اللہ رب العالمین نو کہے گا کہ اللہ سونیا تو میں نو انا کر کے اٹھایا ہے حالانکہ دنیا دے اندر بڑا میں نو نظر آندہ سی نا دن دے وقت بھی میں نو تارے نظر آندے سی اللہ سونیا انہا میں نو اکھاں دا نور تو عطا فرمایا سی آج کی بنی ہے میں دنیا تو جناب والا قیامت والے دن آیا تے میں انا بن گیا میں نو اکھاں دا نور کتے میرا کر دیتا ہے رب العالمین نے ارشاد فرمایا کذالک اتتک آیاتنا فنسیتها کذالک تنسی اللہ رب العالمین نے ارشاد فرمایا او ظالما اس طرح ساڑیاں ایتاں تیرے کو لائیاں تیرے کو ساڑا قرآن آیا میرے محبوب دی سنت تیرے کو لائی میرے محبوب دی حدیث تیرے کو لائی تو انہوں کانڈ کر دیتی قرآن نو کانڈ کر دیتی آج تیرے کلو اسی کانڈ کر گئے ہوں ایس بات دی فکر کریے جنہا اللہ دے نبی فرمایا قد ابلغتکم میں تو انہوں پیغام دے کے چلے ہاں تو انہوں پیغام دے کے چلے ہاں اللہ دے نبی نے دو ہی پیغام دیتے نے ایک اللہ دا قرآن ہے دوسرے نبی دی سنت ہے تیسری کوئی چیز نہیں میرے بھائیو اگر تیسری چیز دے پیچھے پوو گے گمراہ ہو جاؤ گے پھٹک جاؤ گے
اللہ رب العالمین دا قرآن اللہ فرما رہے یا ایھا آمنو اطیعوا اللہ و اطیعوا الرسول واولی الامر منکم فإن تنازعتم فی شیء فردوہ الی اللہ والرسول۔ اللہ رب العالمین نے ارشاد فرمائے ایمان والیو اللہ دی گل منو، اللہ دے رسول دی گل منو، وقت دے حکمران دی گل منو، وقت دے علماء دی گل منو، لیکن اللہ نے فرمایا فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ، اگر تہاڈا اختلاف پیدا ہو جائے، علماء دے اندر اختلاف پیدا ہو جائے، اماماں دا اختلاف ہو جاوے، جناب والا پیراں دا اختلاف ہو جائے، مرشداں دا اختلاف ہو جائے، حکمراناں دا اختلاف ہو جائے، عوام دا اختلاف ہو جائے، فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ، اس اختلافی بات نو اللہ دی طرف بھیج دیو، اللہ دے رسول دی طرف لٹا دیو نا۔ قرآن کو پوچھ لو کہ سچا کون ہے، حدیث کو پوچھ لو کہ سچا کون ہے لا، جدی تائید قرآن کر دوے، جدی تائید حدیث کر دوے وہ سچا ہے، باقی سارے غلطی تے نے۔ اللہ نے بانڈ کر دی تھی کھول کے، اللہ نے فرمایا اللہ دی گل منو، رسول دی گل منو، وقت دے حکمرانہ دی گل منو، صاحب علم دی گل منو، وقت دے امامہ دی گل منو، وقت دے مولویاں دی گل منو۔ لیکن اگر انہاں دے اندر اختلاف پیدا ہو جائے، ایک امام کہہ رہا بھی اداں کرنا، دوجا کہندا اداں کرنا، تیجا کہندا اداں کرنا، چوتھا کہندا اداں کرنا، اسی کی کہنے ہیں چارے حق نے۔ یہ کیسی عقل ہے؟ ایک امام کہہ رہا رات ہے، ایک کہہ رہا دن ہے، اسی کہنا نہیں دوویں ٹھیک ہے۔ تو ساڈی عقل کتنے گئی؟ انہوں کو کھوج سیٹا ہو جا کے۔ ایک کہہ رہا دن ہے، ایک کہہ رہا رات ہے، کدی منیے؟ جیڑا سچا وہ دی منیے۔ اسی کہنے نہیں چارے ٹھیک، چاروں امام 12 حق۔ تے جے چارے حق نے تے ایک حق نو چھڑ دیتا تے ایک نو مان لیا، یہ عقل مندی ہے؟ چارے امام 12 حق تے اسی کسے پیچھے لگے ہیں؟ امام شافعی دے پیچھے۔ اسی کسے پیچھے لگے ہیں؟ امام مالک دے پیچھے۔ اسی کتے پیچھے لگے ہیں؟ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دے پیچھے۔ اسی کتے پیچھے لگے ہیں؟ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ۔ تے باقی جڑے 3 حق نے انہوں کیوں چھڑیا؟ حق نو تے چھڑنا ہی نہیں چاہیے۔ جے چارے حق نے تے چاروں نو پھڑو، نہیں تو مننا پوے گا ایک دی بات حق ہے باقیاں دی غلط ہے، چارے حق دے نہیں۔ جس مسئلے دے اندر اختلاف ہے وہ دے وچ ایک حق تے ہوئے گا، چارے حق تے نہیں ہو سکتا، یہ ہو ہی نہیں سکتا۔ اور میرے ویرو کوئی عقل مند مننا واسطے تیار نہیں ہوئے گا کہ چاراں دی بات ہی ٹھیک ہے۔ عقل تے تھوڑا جا بھی زور دواں گے نا، ساڈا ضمیر سانو جھنجھوڑے گا کہ تو چاراں نو حق کہی جانا۔ ایک کہہ رہا ادھر جانا، دوجا کہندا ادھر جانا، تیجا کہندا ادھر، چوتھا کہندا ادھر۔ تے ضمیر سانو جھنجھوڑے گا کہ تو سارے نو صحیح کہہ رہے ہیں، تے جا کدھر رہے ہیں؟ جڑا ادھر امام جا رہا تے دوجے حق والے پاسے کیوں نہیں جاندا؟ دوجے بھی 3 جڑے حق نے ادھر کیوں نہیں جاندا؟ ایکو پاسے جا رہے ہیں۔ اور میرے بھائیو جدو اسی قرآن نو چھڑاں گے، حدیث نو چھڑاں گے، پھر ساڑی عقل بھی معاف ہو جائے گی، مت وج جائے گی ساڑی جدو قرآن نو چھڑاں گے، حدیث نو چھڑاں گے۔ مت ادو صحیح رہے گی جدو اسی قرآن تے چلاں گے، حدیث تے چلاں گے۔ یاد رکھیا جی حق ایک ہے، باطل بے شمار نہیں، حق ایک ہی ہے۔ قرآن پڑھو 3 سپارہ۔ اللہ رب العالمین فرما رہے ہیں کہ جڑے ایمان والے لوگ ہیں نا، اللہ کی کردا ہے؟ یخرجہم من الظلمات الی النور، ایمان والے نو اللہ اندھیریاں وچوں کڈ کے تے روشنی وچ لے آندا ہے۔ اندھیرے کی نے؟ باطل اللہ نے جمع دا لفظ بولیا، تے حق کی ہے روشنی اللہ نے واحد دا لفظ بولیا۔ پھر اگے اللہ نے ذکر کیتا ہے کہ جڑے کافر لوگ نے اور انہاں دے بڑے بڑے سردار تے شیطان نے وہ کی کردے نے؟ یخرجونہم من النور الی الظلمات۔ 3 سپارہ سورت آیت الکرسی تو اگلیاں آیتاں، آیت الکرسی تو اگلیاں آیتاں۔ اللہ فرماندے کہ جڑے کافر لوگ نے، شیطان ایک ہی کردا ہے، نور وچوں کڈ کے اندھیریاں وچ لے کے جاندا ہے۔
اندھیرے بہت زیادہ نے، نور ایک ہی ہے، حق ایک ہے، باطل بہت زیادہ نے، اور حق کی ہے اللہ دی کتاب قرآن ہے اور نبی مکرم صلی اللہ علیہ وسلم دی حدیث، آپ دی سنت، آپ دا طریقہ۔ حضرات اس بات دی فکر کرو، اپنا نظریہ ٹھیک کرو، اپنا روٹ ٹھیک کرو، اپنا طریقہ، اپنا راستہ وہ ٹھیک کر لو، انشاءاللہ اللہ رب العالمین صحیح چلا دے گا۔ ذہن ٹھیک بناؤ اپنا کہ نہیں سارے امام، سارے مولوی، سارے مفتی، سارے علماء کرام، سارے بزرگ، سارے اولیاء کرام ادب دے لائق نے، ادب دی جگہ تے نے، احترام دی جگہ تے نے، لیکن جدو دین دی بات آئے تو پھر اللہ دی بات، اللہ دے رسول دی بات، بس۔ جن امام بنے نے، جن مفتی نظر آ رہے ہیں، جن علماء کرام نظر آ رہے ہیں، جن اولیاء کرام نے، امام کیوں بنے؟ انہوں مقام کتھوں ملیا؟ اللہ دی بات منن دی وجہ تو، رسول دی بات منن دی وجہ تو کیا اسی نہیں مان سکتے؟ انہوں نے یہ شان حاصل کر لیا کہ امام بن گئے، علماء بن گئے، بزرگ بن گئے، اولیاء کرام بن گئے، کس وجہ تو؟ اللہ دی بات مان گئے، رسول دی بات مان گئے۔ تے سانوں کی وجہ ہے؟ اسی کیوں نہیں اللہ تعالی رسول دی بات تے ٹک دے؟ اسی کہنے سارے ٹھیک، کوئی بات نہیں۔ نہ میرے بھائیو، نظریہ بھی ٹھوس بناؤ، نظریہ ایک بناؤ جڑا قرآن دا نظریہ، حدیث دا نظریہ، سنت دا نظریہ، اللہ دی کتاب دا نظریہ۔ انشاءاللہ جدو فکر ہوئے گی، سوچ ہوئے گی، انشاءاللہ ساڈا رستہ صراط مستقیم ہوئے گا۔ اللہ کو دعا ہے کہ اللہ رب العالمین آخرت دی، موت دی، قبر دی اور جنت وچ داخلے دی، جہنم کو بچن دی تیاری اللہ رب العالمین کرن دی توفیق عطا فرمائے۔ وما علی الا البلاغ المبین۔ تمام دوست احباب مسجد نال بھرپور انداز نال تعاون کرو، اللہ ساتھیاں دی محبت نو قبول فرمائے، تعاون نو قبول فرمائے۔ ساتھی دیکھ رہے ہیں کہ روزانہ مستری لگے ہوندے نے، کام جاری ہے اللہ رب العالمین دے گھر دا، تے ساتھی بھی اپنا تعاون جڑا ہے نا جاری رکھن۔ انشاءاللہ اللہ رب العالمین دنیا بھی خیر والی عطا فرمائے گا، آخرت دے اندر بھی اللہ رب العالمین خیر دے نال نوازے گا۔ حضرات اصل فکر ہے کہ اللہ رب العالمین دا خوف اور ڈر اے ذہن دے اندر ہوئے، اید نال انسان نو نجات مل جاندی۔ صحیح بخاری دے اندر واقعہ ہے نا، جڑے 3 بندے غار دے اندر پھس گئے سی، انہوں نے جڑے اپنے عمل پیش کیتے او دے اندر یہ ہوئی بات آندی ہے کہ اللہ اگر تیرے ڈر نال اسی کیتا ہے، تیرے خوف دی وجہ تو عمل کیتے نے، تیری رضا دی خاطر کیتے نے، تے اللہ سونا ایتھوں سانوں نجات دے دے، تے اللہ نے نجات دے دیتی۔ تے جدو انسان دی فکر اور سوچ اللہ رب العالمین دا خوف اور ڈر ہوئے گا، اللہ دی بارگاہ جے پیش ہونا ہے، تے انشاءاللہ انسان دا ہر نیکی والا عمل اللہ دے ہاں قبول ہوئے گا۔ جیڑا اللہ دنیا تے اس نیکی دے عمل نہ نجات دے سکتا مشکل وچوں، تے آخر دی جڑی مشکل ہے انشاءاللہ اللہ اتھوں میں نجات دے گا، انشاءاللہ اتھوں بھی اللہ رب العالمین کامیاب فرمائے گا۔ نیکی دا عمل کتاب و سنت دے مطابق، قرآن حدیث دے مطابق، اللہ دے کہن دے مطابق، رسول دے کہن دے مطابق، اللہ دے دسے ہوئے دے مطابق، رسول دے دسے ہوئے دے مطابق انشاءاللہ، اور اللہ دی رضا دی خاطر کیتا ہویا عمل ہوئے، اللہ دے خوف نہ کیتا عمل ہوئے، وہ عمل جڑا ہے انسان نو قیامت دی جڑی مشکل ہے، مصیبتاں انہاں کولوں بھی نجات دے کے انشاءاللہ جنت دا مہمان بنا دے گا۔ اللہ کولوں دعا ہے کہ اللہ رب العالمین سانو موت دی، آخرت دی، قبر دی اور میدان محشر دی اور جہنم کو بچن دی فکر اور سوچ پیدا فرمائے۔ ان الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ
ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.